ایک سال ہر روز نواں انتظار شاید اج کرم ہوئے شاید اج اللہ دے کرم دی بہار بن کے مصطفیٰ جان شاید اج اللہ دے کرم دی بہار بن کے محمد عربی تشریف لے آن شاید اج سرکار آن ہر چڑھتا سورج نوی امید لے کے آندا ہے ہر آن والا دن نوی آس لے کے آندا ہے زندگی گزردی جا رہی ہے زندگی آخری سما والائی تبا نے اپنے پتر نو بلایا بلا کے کہنے لگا پترا میں ساری زندگی محمد عربی دیا کاموں دیکھ دیاں گزاری شاہد آج آ جان لیکن میں لگتا زندگی وفا نہیں کر رہی ہو سکتا ہے میری موت ہو جائے اے میں خط لکھے آئے سرکار دے نام اپنا سلام بھی اپنے ایمان دی گواہی بھی اپنے انتظار دیاں گھڑیاں بھی دیدار دیاں حسرتاں بھی اے تو لے لے اگر تیری زندگی اندر سونا آ گیا پہنچا دے یا اگلے بندے دے دیں ساڑی نسل اندر چلتا رہے میں یقین ہے ایک وقت آئے گا اللہ دا محبوب سونا کرم دی گھٹا بن کے آئے گا اگر ساڑا ختمی پہنچ گیا زندگی دا مول پہ جائے سبحان اللہ ہر بندہ روز نواں انتظار روز نوی تانگ روز دل اندر خواہش کے کدی آؤ غریباں دے محلے یا تم یک بند کے گنبد خضرہ تصور کر کے کہہ لے کدی آؤ غریباں دے محلے یا کدی آؤ محلے یا رسول اللہ میں رو کے سنے لکھاں گلے یا رسول اللہ خط پتر نو دیتا نسل در نسل چلتا رہا میرے آقا دی جلوہ گری مکہ پاک اندر ہوئی نبی پاک نے ہجرت فرمائی مدینہ طیبہ آئے ایمان نال دسو آج 1400 سال نالوں زیادہ عرصہ بیت گیا ربیع الاول شریف دا مہینہ ہے سن خوشیاں ہوندیاں کہ نہیں ہوندیاں سبحان اللہ ہوندیاں اسی ہر منے چراغاں کر دیاں ہر منے سجاوٹ کر دیاں کیوں سادے نبی دی آمد دا دن آ گیا اگر دن آوے سن اتنیاں خوشیاں ہوندیاں جس دن سونا چل کے مدینہ آیا ہوئے گا مدینہ والے کتنیاں خوشیاں ہوندیاں سبحان اللہ حضور خود تشریف لے آ رہے ہوں گے میرے سیدی ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے بھی صاحب سیرت حلبیہ امام برہان الدین حلبی نے بھی امام قسطلانی نے بھی سارے سیرت نگارہ نے لکھیا اس دن مکہ اور مدینہ دی تاریخ اٹھا کے پڑھ مدینہ طیبہ دا کی عالم ہے کیسا استقبال تاریخ اندر نہیں کسی دا کیتا گیا نہ کوئی بڑھا گھر رہا نہ کوئی جوان گھر رہا نہ کوئی بچہ گھر رہا نہ کوئی عورت گھر رہی کوئی مریض بھی گھر نہیں رہا مدینہ دیاں ساریاں عورتاں چھتاں تے چڑھائیاں بچیاں گلیاں اندر دف بجا کے استقبال کر رہی ہیں بچے بھٹے مریض جوان گلیاں اندر نکل آئے اللہ دا محبوب ساڈے اندر اور بچیاں دف بجا رہی ہیں کہہ رہی ہیں طلال بدر علینا من ثنیۃ الوداع ساڈے تے ودا دیاں گاڑیاں چ 14 دا چن چڑھیا مینا دا لال تشریف لے آیا بچیاں خوش ہوئی نا میں کیا خوش ہونا بنتا سی کہ جین دا حق بھی ملے آئے تے محمد عربی دے میلاد نال ملے سبحان اللہ بچیاں کیوں نہ خوش ہونیاں بچیاں تے پتہ سی اسی قتل ہو رہی ہیں سان رحمت بڑھان والا محمد عربی آئے اسا پیدا ہوندی زندہ دفنائیاں جا رہی ہیں اسا بیوی دے روپ اندر پیر دی جتی سا ماں دے روپ اندر منڈی اندر بک رہی ہیں سا دھی دے روپ اندر سن قتل کیتا جا رہا سی ہمشیرہ دے روپ اندر ساڑھے نال سگا بھائی زبردستی نکاح کر رہا سی کہ دائی وراثت نہ غیرہ میں چلی جائے سانتے ہر روپ اندر اگر عزت ملی ہے تے محمد عربی دے میلاد نال ملی اللہ دا محبوب رحمت بن کے آیا دنیا والے آج دیاں عورتاں
نہ جانے کس طرح جدوں اسی فکری طور تے، معاشی طور تے، معاشرتی طور تے، تعلیمی اعتبار نال، سماجی اعتبار